برباد تھی گن لہذا دیکھو تو پانی تدار جو ایویں بستیاں میں دا پے ایویں گھر پانی میں دا پے لوگ اتھو کن بہت تنگ ہیں چھو دے منیا چاد رولتے ودن اسلام علیکم سنگت میں اختر بھٹا تسا میرا یوٹیوب چینل دے پے اختر بھٹا وی لوگ سنگت اسا میں دے پوڑی کے میرے قدم دے کھوالی طرف جتا کہ پانی بہت زیادہ آ گئے کو نے تو لکھ لینے کتنا تعداد پانی ہے تے کتنا لوگ اتھا متاثر تھن اے پیچھے گڈیاں دے پے سو ٹرک آندے پن اے سارے لوگاں دے مڈے چڑھن واسطے آندے پن لہذا اگے جلدے تو ماحول لکھ لینے ہیں دوستو ساگو بے حد بہو افسوس ہے کہ جھوک جانن دے وچ بہو لوگ پریشان ہیں انہوں نے گھر بالکل تباہ تھی گئے بستیاں برباد تھی گئے لہذا دیکھو تو پانی تدار دیکھو ایویں بستیاں میں دا پے ایویں گھر پانی میں دا پے لوگ اتھو کن بہو تنگ ہیں چھوتے مڈیا چاد رول دے ودن لہذا ہر بندے کو چاہیے ہے کہ انہوں نے ہیلپ کرو انہوں کو لانچ آنے میں انہوں کو یہ بہو تنگ ہیں کہیں بندے کوئی پتہ کہیں کہڑی جگہ ہے کوئی کہہ نہیں یہ تو کوئی حکومت بندہ کہیں نہیں ہے جی جان محمد بھائی میرے نال کھڑے جو جھوک جانڑ دے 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 جھ
لہذا حکومت کو اپیل کرے نا کہ انتظامیہ بھیجی ونجے ایتھا کنے جڑا نا ان کو سہولتا نہیں تے ونجے لانچ بھیجی ونجے ان کو لانچ بھیجی ونجے کیونکہ سامان شمان پین تے کچھ چاون جگہ بے گھر بیٹھے ہیں تے خرچہ بھی دے وے حکومت جا کچھ کرے حکومت تے کوئی ساتھ ہی نہیں حکومت تے کوئی بندہ کہنے ہے کوئی سیاسی بندہ کہنے ہے جڑے ووٹ چھوڑ گئے واسطے سب کو پہلے ہے ودو نے لہذا مہربانی کرو نا بھرا ساتھ رہو لانچ بھیجے دے دے پیو سو تساں اے دیکھو ایک گھر جڑن سارے زیر آب آ گئے اے تساں دے دے پیو سو اے سارے گھر دے وچ اے دیکھو اے پانی وچ شو دے لوگ آندے پے دیکھو کہ گھر سارے بوڑھے کھڑن ایتھوں دے لوگ جڑن سارے نے السلام علیکم دوستو تساں میرے پچھے دے دے پیو سو سارا پانی پانی ایتھے کے ڈھیر سال دے گھر بوڑھ گئے بہو عوام شدی پریشان ہے بہو زیادہ دے دے پیو سو اے سارے گھر بوڑھ گئے بیک کیمرے نال مزید دیکھ لینا کتنا پانی دی تعداد دیکھو گھر دیکھو بالکل گھر سارے مٹ گئے سائڈ کے روڈ کے اتنے پانی پانی ہے دیکھو یہ روڈ کے پانی ہے روڈ شو ٹوٹ گئے تو پیچھے دے دیا سو سارے روڈ شو ٹوٹ گئے تمام اتنے بہت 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 تنگ گئے کچھ اچھے اچھے مقام سے چلے گئے جتھا کہ دیکھو کتنے اچھے اچھے گھر بنے ہیں اللہ تعالیٰ معاف کرے بس تو بن جائے سی استغفر اللہ